بسم الله الرحمن الرحيم. شروع اللہ کے نام سے جو بڑا مہربان، نہایت رحم والا ہے۔ صدق اللہ العظیم۔ معزز سامعین، السلام علیکم۔ میں دل دی اتھاہ گہرائیاں نال تمام انتظامیہ نوں مبارکباد پیش کرنا۔ میں کچھ ماہ پہلے وی ایتھے حاضر ہویا ساں، غالباً مسجد پروگرام سی، تے اندر وی بارش سی تے باہر وی بارش سی۔ اندر سرکار دی نعت پڑھن دوران انوار دی بارش سی تے باہر رم جھم ہو رہی سی، جیہڑی آسمان توں بدل برس رہے سن، اوہ وی بارش رحمت سی۔ کجھ بندے سوچ کے چپ کر جاندے، مڑ نہ وس پوے۔ نہیں، نہیں، ڈرے، گلے ہون توں ڈردے کوئی۔ ساڈے ایہہ اصول ہے، سانوں پتہ ہے، پنجابی اپنے پنڈ دے رہن والے لوک ہاں، بھئی کجا ہن سکی لکڑ بندہ چلھے پاوے تے اوہنوں اگ ہور طرح لگدی، تے جے بھجی ہوئی لکڑ لاویے، تھوڑا دیر تے لگنی نا جی۔ بھجے ہوئے بندے وی تھوڑا دیر لاندے نیں بولن لگے۔ علامہ صاحب دا بیان، ول توں رسالت، ولایت، مودت، محبت، ہر پہلو تے انہاں نے کمال روشنی پائی۔ صرف ڈیوٹی، جیویں اللہ نے ہر بندے دی اک ڈیوٹی لائی ہے، ورنہ یقین کر جو جیہڑا بندہ سرکار دے عاشق دی زیارت کر کے نہ خوش ہووے، اس کدوں خوش ہونا ہے؟ سب توں وڈی ساڈی ملاقات ہے۔ اگر اسی اک دن ویکھ کے خوش ہی نہیں ہو رہے تے فیر ساڈی محبت رسول وی نہیں۔ سب توں وڈی گل ہے بندہ متھے اوہ لگے جیہڑا حضور دا غلام ہووے، تے فیر بندہ خوش ہو کے نہ ملے۔ ایہہ جیلسیاں، ایہہ حسد، اسی لوکاں نوں وصیت نصیحت کرنے آں بھئی یار، پہلے تے ساڈے جیہڑے سی محفلاں سنن والے، کراون والے، پڑھن والے، ساڈیاں آپس دیاں مک جان تے گل بن جائے۔ بندہ 40 سال نعت پڑھے، 40 سال بندہ محفلاں جا کے، سائیکلاں تے، موٹر سائیکلاں تے جا کے سنے، تے 40 سال تک بندہ بندہ نہ بنے، تے فیر اوہ گنڈیری دی ریڑھی لا لوے، کوئی پنچراں دی دکان کھولے، اوہنے کی کم کیتا؟ ہاں، میں ٹھیک ہے۔ نبی پاک دا غلام ہووے تے سندا نعتاں رہیا ہووے تے پڑھدا نعتاں رہیا ہووے تے اوہدے چ آدمیت نہ ہووے، فیر سمجھے کہ نگاہ چ نہیں آیا، تے فیر کوئی رولا ہو رہیا۔ اس واسطے پہلے تے انسان نوں اپنا محاسبہ کرنا چاہیدا کہ میں اینے سالاں چ کنا کو ٹھیک ہویا۔ فیر جا کے بندہ جا کے سنن جاوے، یار اج میرا حق بندا ہے کہ میں نعت سن آواں، میں کچھ ٹھیک ہو گیا۔ مطلب میں اینے سالاں چ پتہ نہیں مینوں کی ہویا، زنگ لوہدے رہیا، کم ٹھیک نہیں ہویا۔ اوہی کوڑ مارنا، اوہی جھوٹ بولنا، اوہی میں ٹھگیاں کرنا، اوہی میں چغلی کرنا، اوہی میں سارا کچھ کرنا۔ اوہنوں چھیڑ تے اوہدی شیطان خوانی کر، سارا کچھ کرنا، سدھا نہیں ہویا۔ اجے وی حضور دا ناں آوے تے میں چپ نہیں کردا، اذان آوے تے میں چپ نہیں کردا۔ لہذا جدوں اصلاح ہو جاوے تے فیر بندہ اینے جوگا ہو جاندا ہے کہ لگدا ہن میں پسند آ گیا۔ اج کوئی سبحان اللہ بولو، محفلاں کرن دا مقصد ایہی ہوندا ہے۔ اور اتنا تسی میں بندہ جا کے ٹیپ چلاوے یا سی ڈی چلا کے نعت، ہر گھر بندے کول موبائل، سن سکدا ہے، گھر بہہ کے نعت سن سکدا ہے۔ محفل چ آن دا وی کوئی تقاضا ہے نا، کوئی مقصد ہوندا ہے۔ لہذا بس میری میسج سی، میں پہنچا دتا۔ جتھوں جتھوں تک میں ٹھیک نہیں، یا اللہ مینوں ہدایت عطا فرما۔ جتھوں جتھوں تک کوئی نہیں ٹھیک، جتھوں تک اوہدی اصلاح ہونی چاہیدی، یا اللہ اوہدی اصلاح فرما۔ ٹھیک ہے جی۔ ہن اس دعا دے نال کیہڑا کیہڑا بندہ چاہندا ہے کہ یا اللہ درود ہی جیندے جیندے نصیب ہو جائے؟ ہن پتہ نہیں کہ اگلے لمحے چ بندہ ہووے کہ نہ ہووے، درود ہی تے بندہ پڑھ لوے۔ زندگی تے کوئی پتہ ہے بھئی اگلے لمحے چ میں ایتھے ہاں یا نہیں ہاں۔ اس توں پہلے کہ کوئی سد مار لوے، درود پاک باآواز بلند پڑھیے، صلی اللہ علیہ وسلم۔ جے آواز اچی درود پاک دی نہیں ہوئی تو سمجھو اجے رولا پیا وچ۔ ہاں۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ ذرا مل کے پڑھیے، صلی اللہ علیک یا یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ یا اللہ، جیہڑا درود پاک اک واری ذرا اچی پڑھے، اوہنوں اک واری مرن توں پہلے پہلے حضور دے روضے دی زیارت عطا فرما۔ ہن تاں درود پاک پڑھنا تھوڑا بندا اے۔ صلی اللہ علیہ یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ جاندا عشق نی ماپیاں لوگ آہندن۔ ہاں، جاندا عشق نی ماپیاں لوگ آہندن، پر عشق دا ماپ حسین۔ جاندا عشق نی ماپیاں لوگ آہندن، پر عشق دا ماپ حسین۔ ہاں۔ جاندا عشق نی ماپیاں لوگ آہندن، پر عشق دا ماپ حسین اے۔ پر عشق دا ماپ حسین اے۔ جنوں حق آہدن اس دنیا تے، اس حق دی سیاپ حسین۔ تہاڈے وی کیا کہنے، کیا بات ہے۔ جنوں حق آہدن اس دنیا تے، اس حق دی سیاپ حسین۔ ہر دکھ نوں حاکم وچ کربل گیا سہہ چپ چاپ حسین، گیا سہہ چپ چاپ حسین۔ حد دین دی کوئی نہیں بھن سکدا، پہرے دار تے آپ حسین۔ حد دین دی کوئی نہیں بھن سکدا، پہرے دار تے آپ حسین۔ حضور، اک میں تازہ خیال پیش کرنا، جناب دی محبت نظر کرنا۔ قانون رسول دا وچ کربل۔ بالکل دعوت، چیلنج کرنا پیا، جیہڑا بندہ عشاء توں لا کے حالی تک وی داد نہیں دے سکیا۔ تے جو ہن وی سبحان اللہ نہ بولے تے اس بندے دا شناختی کارڈ لے لوے، اوہنوں گھر جا کے داد دے آوساں۔ قانون رسول دا وچ کربل، تحلیل نہیں ہون دتا۔ قانون رسول دا وچ کربل، تحلیل نہیں ہون دتا۔ سخیاں دے لال نے دل اپنا اے بخیل نہیں ہون دتا۔ سخیاں دے لال نے دل اپنا۔ جی او سخیاں دا لال ہے، کیا تسی کنجوساں دے بال بیٹھے ہو؟ کیا تہاڈا والد سخی نہیں سی یا تہاڈا دادا سخی نہیں سی؟ تسی تے جد اپنی ذرا شو کراؤ نا ذرا۔ سخیاں دے لال نے دل اپنا، اے بخیل نہیں ہون دتا۔ اے میں علامہ صاحب تہاڈی نذر محبتاں دی کردا پیا۔ داد، ہن سانوں سارے ول آندے نے بندے نوں کیویں بلاونا، لیکن کدی کدی گل ہی ایسی ہوندی ہے بھئی گل ہی وزن اتنا ہوندا ہے کہ کیونکہ منہاج القرآن ایک ایسا سٹیج ہے جتھے بارہا دفعہ مینوں پڑھن دا موقع ملیا اور قبلہ شیخ الاسلام دے سامنے پڑھن دا موقع ملیا۔ ہر حوالے نال بہت ساری عزتاں ملیاں، لیکن کدی کدی جنس دا قصور نہیں ہوندا، ویچن والے دا قصور ہوندا۔ ہائے، میں کی کہہ گیا۔ جنس دا قصور ہی کدی کدی نہیں ہوندا۔ کدی اوہنوں منڈی نہیں اچھی ملدی کہ اوتھے توں بھا لگ سکے سی۔ بندہ ایویں راہ جا کے ویچ کے آ جاندا ہے۔ اوہ جنس آہندی، کسے منڈی چ مینوں لے جاویں، پتہ لگے میں کتھے وکن دی آسی۔ اے بے قدری نہ کیتی کرو۔ سخیاں دے لال نے دل اپنا، اے بخیل نہیں ہون دتا۔ باطل دے عزم ارادیاں نوں تکمیل نہیں ہون دتا۔ باطل دے عزم ارادیاں نوں تکمیل نہیں ہون دتا۔ شبیر نے دین دے نقشے نوں تبدیل نہیں ہون۔ شبیر نے دین دے نقشے نوں تبدیل نہیں ہون دتا۔ بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ۔ مقدر والا بولے، صلوا علیہ وآلہ، صلوا علیہ وآلہ۔ جیویں سائیں فرمائندے پئے نا بھئی کچھ مضمون ایسے ہوندے نے کہ اوہ بھئی مولوی دے واسطے روگ نہیں کہ ایہہ گل تہانوں سمجھاوے، ایہہ تے پیار والے سمجھا سکدے۔ ایہہ گل وی ٹھیک ہے، بس اس دی وضاحت وچ میں ایک کلام پڑھنا ہے، تسی مینوں اودوں ہی پتہ لگ جانا کہ تسی انہاں دی گل کنی فالو کیتی، اس کلام تے پتہ لگ جانا۔ ہاں، حالی تے میں برتن رکھے نے۔ سر ایک برتن ہوندا ہے۔ ہن ایہدے وچ رکھ کے کی پیش کرنا ہے؟ اس برتن چ کی رکھنا ہے؟ مہمان چنگا آ جاوے، بڑا قیمتی مہمان ہووے تے بندہ اوہی بھانڈے کڈھدا ہے جیہڑا کدی کدی کڈھدا ہے۔ ایہہ مہمان بڑا قیمتی آیا ہے۔ عام روزمرہ دے برتن نوں نہیں استعمال دیندا، لیکن کدی کدی جیہڑے پچھاں پئے ہون نا، بڑے قیمتی، بڑے چنگے برتن، آہندا بھئی میرا بڑا اہم مہمان آیا ہے۔ سرکار نے تہاڈے کول آ کے نہ چاول کھانے نے تے نہ روٹی کھانی۔ حضور نے تے ویکھنا ہی آنا مدینے چ غلام کنا سوہنا ذکر سندے پئے نے۔ تے کیوں نہ ہووے کہ سوہنے پرانے دی بارگاہ سوہنی تعریف تاں پیش کیتی جاوے۔ جیہڑا ایمان ہے کہ میلاد مصطفیٰ جدا سجدہ سرکار تشریف لے آندے نے یا سرکار دی نظر چ ہوندی ہے، تے پھر تاں کم از کم بندہ دھیان ہی تے پوے کتے میری گستاخی نہ ہو جائے، حضور آن تے میں غافل ہوواں۔ او جیہڑے حق تے مبنی ہون او مضمون خریدے نہیں جاندے۔ جیہڑے حق تے مبنی ہون او مضمون خریدے نہیں جاندے، وک جاندیاں عقلاں تھاں تھاں تے، او وک جاندیاں عقلاں تھاں۔ تھاں تھاں تے، ایہہ جنون خریدے نہیں جاندے، وک جاندیاں عقلاں تھاں تھاں تے۔ اوہی گل ہے نا کہ نقشہ نبی دے دین دا شبیر تبدیل نہیں ہون دتا۔ ایہہ شعر تساں پہلے سنیا میرے کول، ایہدی تفصیل جا رہی ہے۔ سر یار کٹا کے دس چھڈیا شبیر نے ہر اک کوفی نوں۔ کی دس چھڈیا؟ تیرے بازو نہ وی کھڑے اگلے شعر تے، میں قسم دے کنجوسی کر گیا۔ سر یار کٹا کے دس چھڈیا شبیر نے ہر اک کوفی نوں، کیا؟ او میرے ہوندیاں پاک شریعت دے قانون خریدے نہیں جاندے، میرے ہوندیاں پاک شریعت دے۔ کیا حسین دی بلندی نال گوڈے زیادہ پیارے نیں تہانوں؟ ہتھ چھڈ کے تاں سبحان اللہ کہہ سکدے سی، میں ویکھ لیا تہاڈے گوڈے نہیں چھٹے۔ ہاں، میرے ہوندیاں پاک شریعت دے قانون خریدے نہیں جاندے، وک جاندیاں عقلاں تھاں تھاں تے۔ نور صاحب، میں اک شعر دینا ہے۔ ایہہ بانس ہے جتھے بھائی کیمرے لگا بیٹھے، ایہہ ادھے عاشق ادھر نیں تے ادھے عاشق ادھر نیں۔ گل شروع ہوئی، قانون خریدے نہیں جاندے، مضمون خریدے نہیں جاندے، جنون خریدے نہیں جاندے۔ ایہہ قافیہ چل رہیا اے۔ ہاں، ایہہ شعر میں تہانوں دے رہیا۔ تسی ذرا چہرے دیکھنا، دل کرے تسی سبحان اللہ کہہ سکدے ہو، ڈیوٹی نہ نہیں۔ جیہڑے پرکھ رکھیندے نسلاں دی، اوہے بیعت کریندے اصلاں۔ جیہڑے پرکھ رکھیندے نسلاں دی، اوہے بیعت کریندے اصلاں دی۔ او جیہڑے غوث نہ دے ممنون ہوندے، او جیہڑے غوث نہ دے ممنون ہون، ممنون خریدے نہیں جاندے۔ کیا بات ہے۔ جاندیاں عقلاں تھاں تھاں تے۔ سبحان اللہ۔ وک جاندیاں عقلاں تھاں تھاں تے۔ او وک جاندیاں عقلاں تھاں تھاں تے۔ شعر تہاڈے ذمے چ آ گیا۔ بندہ نوازی، اللہ سلامت رکھے۔ جنا مرضی بلال نوں سزاواں دے لئیے، ایہہ تھوڑے تیز ہن تہاڈے نالوں، تھوڑے تیز ہن، لیکن کوشش کراں کہ تسی وی اپنا معیار تھوڑا اتے لے آؤ۔ ایہہ شعر تہانوں دے رہے آں، پتہ لگ جائے گا۔ مظلوم آخر مظلوم ہوندے، مظلوم دی قیمت کی لانی؟ سب لوگ وپاری ظاہر دے، او سب لوگ وپاری ظاہر دے، اندرون خریدے نہیں جاندے۔ سب لوگ وپاری ظاہر دے، سب لوگ وپاری ظاہر دے، اندرون خریدے نہیں جاندے۔ او نہیں جاندے۔ کیا بات ہے۔ جیہڑے حق تے مبنی۔ ہن مشترکہ شعر ہے، تہاڈا وی ہے تے تہاڈا اکو شعر پر ہے مشترکہ، کیونکہ اک سائیڈ دا وزن نہیں اٹھا سکے۔ پچھ حال واقف ریت دے ذریاں توں، انہاں ذریاں لہو نال بھریاں توں۔ پچھ حاکم ریت دے ذریاں توں، انہاں ذریاں لہو نال بھریاں توں۔ او جیہڑے خون حلالی ازلاں توں، او خون خریدے نہیں جاندے۔ کیا نہیں جاندے، جیہڑے خون حلالی ازلاں توں، او خون خریدے نہیں جاندے۔ سبحان اللہ۔ نہیں جاندے۔ کیا بات ہے۔ او جیہڑے خون حلالی ازلاں توں، او خون خریدے نہیں جاندے۔ جیہڑے حق تے مبنی ہون، سبحان اللہ۔ کیا بات ہے جی، ماشاءاللہ، سبحان اللہ۔ آمین۔